رب کریم انسان دی ہدایت واسطے، انسان دی بھلائی واسطے بہت ساری اسباب پیدا فرمائے۔ 1 لاکھ 2 یا 3 لاکھ 24,000 انبیاء بھیجے صرف انسان دی ہدایت واسطے۔ 4 آسمانی کتاباں، 105 صحیفے نازل کیتے انسان کی ہدایت واسطے۔ رب کریم جتھے تھیوری کا بندوبست کرتا ہے اتھے نال پریکٹیکل کرنے والے بھی بھیج گئے۔ ساڑھے کل کتاب قرآن کریم یہ تھیوری ہے، اور جنہ اس قرآن کریم سے عمل کیتا وہ پریکٹیکل کرنے والے لوگ ہیں۔ جنہ مسیح عرف عام اللہ دے بندے، ولی اللہ، اللہ کے دوست، نیک بابا جی ان لفظوں کو پکارنے، اتنے قرآن تھیوری ہے اور ولی پریکٹیکل ہے۔ بزبانی اقبال پھر کہنا پہنتا ہے کہ یہ راز کسی کو نہیں معلوم کہ انسان قاری نظر آتا ہے، حقیقت میں ہے قرآن۔ انہاں اللہ والیاں کی محبت، انہاں اللہ والیاں کی سنگت تھیوری اللہ نے بیان فرمایا ہے کہ میرے نیکا بندیاں دی سنگت اختیار کرو، میرے نیکا بندہ دی سنگت اختیار کرو، انہاں دی بیٹھ کے جو بہو سیپا میں کچھ نہ ہوئے تو انعام والے ہیں جو بہ کے تسی بھی انعام والے بن جاؤ گے۔ اللہ تعالیٰ نے قرآن میں خود فرمایا کونوا مع الصادقین، ہو جو سچیاں دے نال، ہو جو سچیاں دے نال، اور سچے انعام یافتہ ہی ہوتے ہیں۔ قرآن کا مطالعہ کریے، حضرت یوسف علیہ السلام کی دعا بھی ملتی سورہ یوسف کے اندر، حضرت سلیمان علیہ السلام کی دعا بھی ملتی ہے سورہ نمل کے اندر، حضرت ابراہیم خلیل اللہ کی دعا بھی ملتی ہے سورہ ابراہیم کے اندر۔ دعا نبی منگتے اور دعا کا نقشہ دیکھنا کمال عیش اللہ کی حمد اور بعد مدعا کیے، التجا کیے۔ ایک گناہگار بندہ دعا کرے نا تو سمجھ ہوندی ہے، ایک جندے کول ولایت چھڑ کے نبوت کا منصوب ہوئے، نبی ہوئے، رسول ہوئے، جندے کول مقام اور مراتب سارے ہو، وہ دعا کرے انہاں نیکاں دی صحبت دی، پھر بڑا ہی عجیب معاملہ ہے، بلکہ عجیب تو بھی عجیب ہوئے گا، لیکن اللہ فرماتا ہے میں تے نبیاں تے رسولاں کو دعا کرائیاں تے صالحین دی سنگت عطا فرماتا ہے، نیکاں دی سنگت عطا۔ حضرت یوسف علیہ السلام جس نے بادشاہت دے
بیٹھے مصر دے بادشاہ بنے آپ نے اپنی رعایا دا اور اپنا منصب اور جاہ جلال اور مرتبہ دیکھیا کہ اللہ والیاں کی شان عظمت جدوں بھی انہاں نوں کوئی مراتب نصیب ہوتے ہیں وہ سب تو پہلے رب دا شکر ادا کر دیں رب دی مہربانی رب دا شکریہ ادا کر دیں حضرت یوسف علیہ السلام نے بھی رب دی بارگاہ شکریہ ادا کیتا اور شکریہ ادا کرنے کا نقشہ قرآن رب نے ارشاد فرما دیا عزیزان من سورہ یوسف پڑھ کے حضرت یوسف علیہ السلام نے خالق کائنات کی بارگاہ عرض کی رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث حضرت یوسف علیہ السلام اللہ کی بارگاہ التجا کر دے رب قد آتیتنی من الملک یا اللہ تیری مہربانی تو میرے ملک عطا کیتا ہے سلطنت عطا کی تھی بادشاہت عطا کی تھی وعلمتنی من تأویل الاحادیث یا اللہ میرے علم دی دولت عطا فرمایا میری شریعت کا سکہ چلائے میرا حکم چلائے من تأویل الاحادیث فرمایا فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ یا اللہ زمین و آسمان دے اندر اس دنیا اور آخرت دے اندر میرا ولی تو ہے انت ولی فی الدنیا والآخرہ لا یلقیتا توفنی مسلما والحقنی بالصالحین مسلما والحقنی بالصالحین یا اللہ مینوں موت دینی تے مسلماناں وچ دینی والحقنی مینوں لاحق کری مینوں شامل کری صالحین اپنے نیک بندیاں دے اندر اپنے نیک بندیاں دے اندر شامل کر رہی کیا یوسف علیہ السلام نیک نہیں سن بولو یوسف علیہ السلام جیسا کوئی نیک ایسا کوئی بادشاہ ایسا حضرت یوسف علیہ السلام کہنے کہ یا اللہ صالحین شامل کر رہے ہیں موت دیں تے میں نیکا مسلمانہ اچ دیں تے شامل کری تے نیکا اچ کری پہلے جملہ کیتا تھی چھوٹا بندہ کمزور بندہ ماڑا بندہ دعا کرے تے گل ہو رہی تے تو نبی دعا کرن سانو صالحین اچ شامل کر تے پھر کوئی راز ہے نہیں کوئی گل ہے بھی اور عزیزان گرامی سورہ نمل عزیزان گرامی انہی پارے دے اندر رہت اللہ حضرت یوسف علیہ السلام تو بعد حضرت سلیمان علیہ السلام نے دعا کی تھی عزیزان گرامی حضرت سلیمان علیہ السلام نے بھی یہ دعا کی تھی وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ یا اللہ میں اپنے صالحین بندیاں جو شامل کر لیں داخل کر لیں عزیزان گرامی یہ بڑی کمال کر لیں یہ بڑی حیران کن کر لیں یہ نبی کے رسولوں کے پیغمبر رسولوں کے عزیزان گرامی جنہ دی عظمت رب کریم نے قرآن جا بجا جگہ تے ارشاد فرمائی عزیزان گرامی جنہ دا مقام و منصب ہے جنہ دے سر تے نبوت دا تاج ہے او دعا کر لیا اللہ صالحین دی جماعت شامل کر لے سانو نیکا دی شادان جناب والا جماعت شامل کر لے پتہ چل گئے عزیزان گرامی اے نیک تے ولی جڑے نے اللہ والے نے انہاں دا مقام و مرتبہ کچھ ہو رہے انہاں دا منصب کچھ ہو رہے انہاں دا مقام و مرتبہ کچھ ہو رہے او دی وجہ بھی اللہ نے قرآن کے ارشاد فرما دی سنو توجہ
نبی تے پیغمبر کیوں دعا کرتے ہیں کہ صالحین کا ساتھ دے دے، اپنے نیک بندیاں کا ساتھ دے دے؟ ان کی وجہ یہ ہے اللہ فرماتا ہے جو میرے ولی نے نا الا ان اولیاء اللہ، یہ جو میرے ولی نے نا اللہ کے دوست، لا خوف، انہوں کوئی خوف نہیں، انہوں کوئی خوف نہیں، ولا هم يحزنون، انہوں کوئی غم نہیں۔ عزیزان گرامی، چاہیے ہے کہ بڑا معمولی جہا لفظ ہوئے تواڈے واسطے، لا خوف ولا هم يحزنون۔ خدا کی قسم اٹھا کے کہنا ایک ڈگری ہے کہ میدان محشر کے اندر سارے غم زدہ ہون گے سوائے اللہ دے ولیاں تو، سوائے اللہ دے ولیاں۔ وہ دی وجہ تفسیر پر منصور امام جلال الدین سیوطی ایک وہ بندہ ہے کہ حضور نے 70 تو زیادہ مرتبہ اپنا دیدار عطا فرمایا۔ جاگ دیا آنکھاں، انہاں کھنا جاگ ستیاں ایسے جاگ دیا آمنے سامنے فیس ٹو فیس حضور نے اپنا دیدار کروایا۔ امام جلال الدین سیوطی ایک دن حضور نے فرمایا جا سیوطی اللہ نے تینوں بخش چھڑیا، حضرت کی سونا حساب لے کے یا بغیر حساب دے؟ حضور مسکرا کر فرمایا جا سیوطی اسا بغیر حساب بخش چھڑیا۔ امام جلال الدین سیوطی جناب والا تفسیر در منصور آپ نے 3 سپارے سورہ الذاریات آپ پڑھ کے بالکل در تفسیر در منصور دی آخری جلد کے اندر حاشیے کے اندر ایک حدیث نقل کی تھی۔ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن رب تعالیٰ کی بارگاہ جو اے لوگ ایک بندے اللہ نے ولی جنہوں خوف کوئی نہیں، جنہوں غم کوئی نہیں، اللہ کی بارگاہ چرن کرن کے مالک کائنات حقی تیری بارگاہ تعالیٰ راسی تیری ذات کی خاطر جناب والا وطن چھنے تیری ذات کی خاطر ایسا شعبتہ برداشت کی دیا، تقریبہ برداشت کی دیا، اے رب کریم تیری ذات تیرے دین تیری توحید کی خاطر اصل وطن تو وطن دا سفر کی تیری ذات کی خاطر تیری توحید تیرے نبی دی رسالت کی خاطر اسا اپنی زندگی دی پروانی کی دین نہ دل ویکھیا نہ رات ویکھیا، خالق نو راضی کردے رہے، تیری مخلوق نو راضی کردے رہے، تے منشور اسی کے کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہو غیر سے بری پر مل کے پالو بلیت غوثت کتبات تعالیٰ کا یہی منشور ہے، وہ یہی پیغام لے کے آنے لے کرو مہربانی تم اہل نہ پڑھیا جے بالکل ہر جمعے وعدہ کر کے آیا کرو اپنی بیگماں دے نال نہیں مولوی جتنا مرضی آکے اساں تے پڑھنا نہیں، میں کہنا جتنا مرضی ٹھوٹی تھلے ہاتھ دے لو، جنہاں نے پڑھنا ہے انہاں نے پڑھنا ہی پڑھنا ہے۔ میں محبت نال دعوت دیاں گا جناب والا محبت نال پڑھو کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل خدا مہربان ہو غیر سے بری پر خدا مہربان ہو غیر سے بری پر کرو مہربانی تم اہل منصور جناب والا ذرا خیال کرنا امام الانبیاء سرور کائنات کی حدیث ہے۔ امام جلال الدین سیوطی نے تفسیر در منصور دی آخری جلد سورہ الذاریات کے اندر تحریر کی دی ہے۔ آپ فرماتے ہیں رب تعالیٰ کی بارگاہ جدو اللہ دے ولی جان گے، جدو اللہ دے دوست جان گے، چلو یہ کر لینے جدو حضور داتا صاحب اللہ دی بارگاہ جان ہوں گے، حضرت بابا فرید الدین گنج شکر حاضر ہوں گے، خواجہ معین الدین چشتی میری جاب جناب والا رب دی بارگاہ حاضر ہوں گے، حضرت جنید بغدادی حاضر ہوں گے، حضرت باجدین بستامی جان گے، اے اللہ دے ولی، اے اللہ دے دوست، جدو رب دی بارگاہ جان گے، رب کہنا لا خوف ولا هم يحزنون، جدو میرے کولوں
لے جاؤ میرے فرشتے انہوں سجا کے بنا کے بھوا کے دولہا بنا کے جنتی پوشاکا پا کے بڑے جاہو اکرام دے نال انہوں جنت وچ داخل کر لو اللہ دے بندے اللہ دے ولی عرض کرن گے مولا نا ایسا جنت نہیں جانا یا اللہ یا رسول اللہ اللہ دے ولیوں ہر کوئی جنت میں جان دے بڑا مشتاق ہے تے ولی والے نے ایسا نہیں جانا ایسا نہیں جانا اس وجہ کی اللہ تعالیٰ فرمائے گا تھوڑے اعمال ایسے ہیں کہ تساں جیڑا بھی ساں لیا ہے میری رضا واسطے لیا ہے تساں زندگی گزاری میری توحید واسطے گزاری اسے اپنے دن اور رات گزارے تے میری رضا گزارے میں انہیں اکرام دینا پیا عزت دینا پیا انعام دینا پیا جاؤ تسی میری جنت ہی داخل ہو جاؤ کہنے کی نہیں سبحان اللہ اسی جناب والا کیوں نہیں جانا میں نہیں جو دو آیتاں جڑیاں میں تلاوت کیتی ہیں حضرت یوسف دے حضرت سلیمان علیہ السلام دی دعا حضرت یوسف کہنے نے توفنی مسلما والحقنی بالصالحین اور حضرت سلیمان علیہ السلام فرماتے ہیں وادخلنی برحمتک فی عبادک الصالحین ان کی بجائے نبینا نے گرامی ذرا توجہ کرنا ان کی بجائے جدو گوشت کتب تبدا اللہ تعالی خواجہ تے فرید جس نے رب دی بارگاہ جان کے غم نہیں ہوئے گا خوف نہیں ہوئے گا اللہ کہے گا جنت جاؤ جنت نہیں جان گے حدیث سے لفظ میں او اللہ دے ولی عرض کریں گے یا اللہ جے ساڈے عملاں دی گل آ گئی ہے جے ساڈے دن تے راتاں دی گل آ گئی ہے جے رات دے قیام دی گل آ گئی ہے عزیزان گرامی ولی کہیں گے رب قد عملت لی ولہم یا اللہ اے جے عمل اساں کیتے جن دا بدلہ جنت پہ دینا ہے رب قد عملت لی ولہم یا اللہ اے صرف اساں اپنے واسطے نہیں کیتے اے صرف اپنے واسطے نہیں کیتے یا اللہ جڑے ساڈے نال رہ لے جنہ سانو وضو کروایا جنہ سانو لوٹا پھڑایا جنہ ساڈے گوڈے دبائے جنہ قدم دبائے جنہ ساڈیاں خدمتاں کیتیاں یا اللہ اسی انہاں واسطے بھی اپنے عمل کیتے نے کرو مہربانی جو میرے نبی پر خدا مہربان ہو گیا اسے سارے نہیں بولتا کرو مہربانی سنہرے خدا مہربان ہو گیا اسے ولی عرض کرتے مولا ربی قد عملت لی ولہم ایک عمل اساں اپنے واسطے نہیں کیتے توجہ کرنا میرے بات ٹھیک ہو جاندی ہے بات توجہ میرے یا اللہ جو اعمال اساں کیتے نے یہ صرف اپنی ذات واسطے نہیں کیتے اسی تے کرنے ہیں نا کہ اپنے واسطے اپنا بھلا ہو جائے اپنی بھلائی ہو جائے اپنے واسطے کرنے ہیں ولی اللہ نے اور نے جنہ جو کچھ بھی کیتا ہے اپنے رب دے بندیاں واسطے نہیں دنیا سو جاندی ہے تے فوجی جناب ملک دے بارڈراں تے کھلو کے پہرا دیندے نے نا تے اللہ دے ولی شہراں وچ بیٹھ کے رب دی یاد وچ مخلوق دی عزت دے پہرے دیندے نے انہی جناب والا ترجمانی کر جائیں میاں صاحب بار پہ کڑی ہوں یہ کشمیر فرمانے نے رات پوے بے دردانو اے سکھ دی نیندر اور درد مندانو یا
राती सुतना यार जगावे सारी दुनिया सो जाती है। ये जनाब वाला रात नहीं उठ के रब नु याद करते ने तेरी होई करते ने मौला ये तेरी मखलूक सुती है ये तेरे बंदे सुते इन्हां दा सोना भी कबूल कर ले सियो जागने आ साडा रोना भी कबूल कर ले याद आ बेशक बेशक गल याद आ सुभान है ते मौजूद जिम्मे जी वली दी शान है सुभान बसरे का इलाका ना मिस्र का इलाका थे। सुबह फजर दे वेले एक बंदा मस्जिद वाल जा रहा नमाज़ी सी थे एक घर दे प्रणाले तो पानी डिगदा सी पिया प्रणाले दे विचों पानी डिगा ते नमाज़ी साहब के कपड़ियां ते पै गया। उन्हें कहा बारिश तो है कोई नहीं मौसम भी नहीं ये पानी काला है। उन्हें आवाज़ दी घर वाले ये मैंने दसिया जी मैं नमाज पढ़ जा रहा मेरे कपड़िया का पाक होने का मसला है दसो ये पानी कादा फेंकिया जी प्रणाले तो पाक है या पलीत है। तो आवाज़ आई दर्द भरी आवाज़ आई बजा अल्लाह तेरा बंदिया घर जाके गुसल कर लै कपड़े पा लै एक गुनाहगार दे आंसुआं दा पानी है तेरे कपड़े पलीत हो गए ने। अगीरा ने गिरामी और रोंदा रोंदा बंदा पूछा कि हुजूर तुसी कौन हो? आपने फरमाया मैं गुनाहगार बंदा सियाकार बंदा हां। क्या कौन? फरमाया ज़ुनूने मिस्रिया मैं रब दी याद आंसू पिया गाना अपनी तौबा पिया मंगना अपने गुनाहां दी ये पिया कहना कि मैं पापी शर्मिंदा झूठा ते भया नाल गुनाह ओए कोया से बदल तेरे दी अते होर कोई ला बना शाना बयान करे होया फरमांदा है वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। ए जेड़े मेरे वली ने या क़याम करदे नजर आउणगे या सजदे करदे नजर आउणगे। वइबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना। आए हाय अल्लाह दी कसम है रब ने कुरान विच 13 निशानियां अपने बंदियां दी बयान कीतियां। सुभान अल्लाह बेशक बेशक सुभान अल्लाह और रब तारीफ करदा है अपने बंदियां दी। सुभान अल्लाह फरमाया वइबादुर रहमान सुभान अल्लाह ले सुभान अल्लाह। कुरान सुन के सुभान अल्लाह कहनी तो फिर किथे कहनी? फरमाया वइबादुर रहमानिल्लज़ीना यमशूना ओ रहमान दे बंदे होने जदों जमीन ते चलदे ने हौले हौले कदम रखदे ने। या अल्लाह क्यों? फरमाया जमीन में भी तकलीफ ना होवे जमीन ते चलने वाली मखलूक में भी तकलीफ ना होवे। करो मेहरबानी जो महले ज़मीन पर करो मेहरबानी जो महले ज़मीन पर खुदा मेहरबान हो गैर से बरी पर खुदा मेहरबान हो गैर से चली गई जनाब वाला मैं अर्ज पिया कर साडा बड़ी बारगाह चो वली अर्ज करन गई अल्लाह ए जेड़े
اعمال اسا تیری بارگاہ چ لے کے آیا راتاں نو جاگنا دن نو روز رکھنا تیری دین دی خدمت کرنی تیرے بندیاں تے بھلائی کرنی انہاں نو دوزخ وچوں کڈ کے جنت چلے جانا اے اعمال اپنے واسطے صرف نہیں کیتے اللہ فرمائے گا پھر کالے واسطے فرمایا اپنے گھر والیاں واسطے اپنے مریداں واسطے اپنے سجن بیلیاں واسطے اپنے یاراں واسطے یا اللہ اپنے نال محبت کرنے والیاں واسطے بھی عمل کیتے نے اللہ فرمائے گا فرشتوں جن مولا کریم فرمایا جن نے بھی داتا نال پیار کرنے والے اس داتا حجویری دے نال لا دو لاحقو بہم حدیث دے لفظ نے لاحقو بہم اللہ فرشتیاں نو کہے گا اے داتا نال پیار کرنے والے داتا دے نال لا دیو داتا دی خدمت کرنے والے داتا دے نال لا دیو خواجہ دے نال محبت کرنے والے خواجہ دے نال لا دیو انہاں دے سارے بلیاں نال جڑا جڑا بھی پیار کردا ہے انہاں دے نال لا کے انہاں نو جنت وچ گھل لے نبیہ نے کیوں دعا کی تھی وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ نبی نے کیوں دعا کی تھی اللہ سب صالحین نے شامل کر لیا